لگاؤ قلابازیاں لگاؤ بئی، شاباش شاباش۔ ایہہ گرمی دا توڑ اے پنڈ دا جی، سمجھ لو پنڈ دا اے سی اے۔ کافی زیادہ ٹربائناں چلدیاں ہوندیاں نیں پنڈ، اور بچے سکون نال نہا رہے ہوندے نیں۔ کوئی گرمی دا نہیں پتہ کہ گرمی وی ہے کہ نہیں ہے، کیونکہ اینا پیارا کول کول موسم اور کول کول ٹربائن چل رہی اے، پانی ٹھنڈا پانی اور بالکل فری۔ بہت خوبصورت نظارہ، بڑا ہی کمال دا۔ ویکھو اور انجوائے کرو۔ السلام علیکم ویورز، میں واجد علی حسینی۔ کیویں او سب؟ ودھیا او، ٹھیک ٹھاک او؟ پانی لگان آئے آں اسیں اج اپنی نا مونجی نوں پانی لگان آئے آں۔ تہانوں وکھائیے ذرا تھوڑا جیہا پنڈ دا ماحول۔ کنا پیارا موسم اج، بہت ہی انجوائے والا موسم اے۔ اور نالے اسیں ٹربائن تے نہان لگے آں اور نالے پانی اے۔ ویکھو ماحول کیسا، کیویں دا انجوائے والا ماحول اے۔ موسم ویکھو تسیں کیویں دا اج، کیا ہی خوبصورت نظارے نیں اج پنڈ دے نا۔ تہانوں وکھائیے ذرا۔ ایہہ ویکھو جناب، پبلک نہا رہی اے ایتھے، لوک نہاندے پئے نیں ٹربائن تے اور نال پانی لگانے واسطے آئے آں۔ بڑا ہی پیارا فیل کر رہے آں اسیں، بڑا اچھا، بہت خوبصورت، کمال دا موسم اے جناب۔ ایہہ ساڈے سامنے بیٹھے ہوئے نیں جی، پیر صاحب بیٹھے ہوئے نیں ٹربائن چلا کے اور بچے نہا رہے نیں، بڑا انجوائے کر رہے نیں۔ بہت خوبصورت نظارہ، بڑا ہی کمال دا۔ ویکھو اور انجوائے کرو۔ ویکھو کیا ہی خوبصورت اے، کیا خوبصورت نظارہ اے۔ السلام علیکم پیر صاحب، کی حال نیں؟ ٹھیک او، راضی او؟ نہا رہے او؟ ہور سناؤ، ٹھیک ٹھاک بالکل؟ پانی لگوانا ذرا، میں کہیا ساڈے ول وی پانی چھڈنا جے۔ ٹھیک اے جی۔ ایہہ ویکھو بچہ کنا انجوائے کر رہے، نہا رہے نیں۔ بہت خوبصورت نظارہ گاؤں دا، ویکھو تسیں انجوائے کرو۔ تے کیا ہی خوبصورت فصلاں نوں پانی لگا رہے نیں بس۔ تے نا ایہہ سارا ایدھر سارا نا ایریا اپنا اے، ایدھر پانی لگانا اے۔ اور فیر اس توں بعد اوہ پرلی سائیڈ تے بزرگ آ رہے نیں سامنے ساڈے۔ اس سائیڈ تے وی کھیت نیں، ایدھر وی پانی لگاواں گے۔ اس سائیڈ تے سامنے اوہ بھینساں چرا رہے نیں، ایہہ وی اپنیاں بھینساں نیں، بندہ چرا رہیا بھینساں نا، اور بچے نہا رہے نیں۔ لگاؤ قلابازیاں لگاؤ بئی، شاباش شاباش۔ ایہہ گرمی دا توڑ اے پنڈ دا جی، سمجھ لو پنڈ دا اے سی اے۔ کافی زیادہ ٹربائناں چلدیاں ہوندیاں نیں پنڈ، اور بچے سکون نال نہا رہے ہوندے نیں۔ کوئی گرمی دا نہیں پتہ کہ گرمی وی ہے کہ نہیں ہے، کیونکہ اینا پیارا کول کول موسم اور کول کول ٹربائن چل رہی اے، پانی ٹھنڈا پانی اور بالکل فری، فری آف کاسٹ۔ کیونکہ شہراں دے وچ تے تہانوں پتہ اے کہ ٹکٹ رکھی ہوندی اے اوہناں نے سوئمنگ پول وغیرہ دی، لیکن ایہہ فری سوئمنگ پول اے، ٹربائن اے بڑی پیاری۔ سارا پنڈ نہاندا ایتھے آ کے، ساڈے محلے دے بچے۔ اوہ سامنے بزرگ آ رہے نیں، اوہ کھیت ویکھدے آ رہے نیں، اس سائیڈ تے پانی چھڈاں گے ہن، اور شام تک انشاءاللہ اج نا چھٹی دے وچ وچ سارا کور ہو جائے گا۔ ایہہ جیہڑے 2-3 ایکڑ نیں سارے کور ہو جان گے۔ ویکھو کیسا فیل کر رہے او تسیں ویکھ کے، کیویں دا لگ رہیا تہانوں؟ تسیں تے پکچر ہی ویکھ کے، ویڈیو ویکھ کے تسیں کیویں the feel کر رہے او، اگر تسیں ریئلٹی چ ویکھ لوو تے کنا انجوائے کرو گے تسیں، میں اندازہ نہیں کر سکدا، تسیں دس نہیں سکدا تہانوں کہ کنا اچھا فیل کر رہیا۔ ہن ایتھے نہاواں گے اسیں کپڑے اتار کے۔ اوئے، کدوں دے نہان لگے او؟ کنے گھنٹے ہوئے نیں؟ کنے گھنٹے ہوئے نیں نہان لگے؟ 1 گھنٹہ؟ سردی نہیں لگ رہی ہن؟ اچھا، گرمی وی نہیں لگدی پئی؟ ہیں؟ اچھا، ٹھیک ہو گیا، ٹھیک اے، ٹھیک ہو گیا جی، ٹھیک اے۔ ویکھو جی پنڈ دیاں رونقاں، پنڈ دا ماحول ویکھو۔ سامنے ٹاہلی دا درخت اے، ایتھے نیچے بیٹھے نیں چھاویں، بڑا پیارا۔ اور اوہ سامنے مدرسہ، ساڈے پیر صاحب دا مدرسہ اوہ سامنے، اور ایہناں دی ٹربائن اے نا، ایہناں کولوں پانی لگوانا۔ اوہ سامنے گھر نظر آ رہے نیں، کھیتاں دے وچ گھر بنائے ہوئے نیں۔ ایہہ پنڈ دی زندگی اے، کنا انجوائے والا۔ ویڈیو چنگی لگے تے لائک ضرور کرنا اور کمنٹ پیارا جیہا ضرور کرنا، تہانوں کیویں دا لگیا۔ Thank you.